گزشتہ چند ماہ تو پوری دنیا دے اندر حالات کچھ اس طرح دے پیدا کر دیتے گئے نے. کوئی اٹھ دے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے غلیظ زبان استعمال کر دے، آپ دی توہین کرن دی کوشش کر دے. کوئی بدبخت اٹھ دے حرمین شریفین دے تقدس نو پامال کرن دی کوشش کر دے. کوئی اٹھ دے قرآن پاک دی بے حرمتی کر دے. کوئی اٹھ دے اصحاب محمد اور آل محمد دی توہین کر دے. حضرات آخر کیا وجہ ہے؟ مسلمان پوری دنیا دے اندر کثیر تعداد دے اندر موجود نے، کروڑاں دی تعداد دے اندر پوری دنیا دے اندر مسلمان موجود نے. 58 اسلامی ممالک دا اتحاد موجود ہے. مسلمان ممالک کوڑے عسکری قیادت موجود ہے، ایٹمی قوت موجود ہے. اس دے باوجود کوئی اللہ دی توہین کر رہے، کوئی رسول اللہ دی توہین کر رہے، کوئی معاذ اللہ قرآن پاک نو بطور ٹیشو پیپر واش روم دے اندر استعمال کر رہے، کوئی اصحاب محمد تے آل محمد دی توہین کر رہے. آخر وجہ کیا ہے؟ حضرات اسی ایمانی طور تے کمزور ہو چکے ہیں، ایمانی طور تے اسی بے ضمیر ہو چکے ہیں. جدو ساڈا ضمیر جاگدا سی نا، جدو ساڈے اندر ایمان سی، اللہ دی قسمیں پتیاں دا بستر، پتھر دا تکیہ، لباس تے 14 ٹانکے لگے ہوئے، عمر مدینے دی دھرتی تے لیٹیا ہویا کردہ سی. کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر بیٹھ کر کے کمبیا کر دے سن. وجہ کیا سی؟ اس وقت ساڑھے اندر ایمان موجود سی، ساڑھے اندر ایمانی غیرت موجود سی. آج اسی اس قدر ایمانی طور تے کمزور ہو چکے ہیں، ساڑھے پاک پیغمبر دے لوگاں خاکے بنا کر کے دیوار نہ لٹکا دیتے نے. مسلمان ٹس تو مس نہیں ہویا، مسلمان دا ضمیر حرکت دے اندر نہیں آیا، ایمان حرکت دے اندر نہیں آیا. حالا رب دا وعدہ ہے انا کفینا کل مستہزئین، سونیاں تو اڈے گستاخاں واسطے میں رب بھی کافی ہاں. لیکن رب اپنے بندیاں دا ایمان چیک کر دے کہ تو اڈے اندر بھی کوئی ایمان دی رتی موجود ہے، تو اڈے اندر بھی کوئی ایمانی غیرت موجود ہے. کتھوں لے کر کے آئیے ایسے ایمان والے؟ نبی پاک نے فرمایا کون ہے؟ کعب بن اشرف یہودی دی گردن تن تو جدا کرے اور میریاں گستاخیاں کر دے. میرے پیغمبر دے صحابی محمد بن مسلمہ رضی اللہ عنہ کو کھڑے ہوئے ماں بیٹھے نے. میں بڑی ذمہ داری نال گل کر لگا. اللہ دی قسمیں دن دے پہلے حصے دے اندر نبی پاک نے گستاخ رسول نو قتل کرم دا حکم دیتے. صحابی رسول نے گستاخ رسول دی گردن کٹ کے لیا کر کے تہجد دے وقت محمد دے قدماں دے اندر رکھ دیتی صلی اللہ علیہ وسلم. ساڑھے اندر ادو ایمان موجود سی، ایمانی غیرت موجود سی.